آ شکل تیری سونی بنائی تے اللہ جے تندرستی تینوں عطائی تے اللہ یہ نعمتاں دے بے شماراں تے اللہ سنے تیریاں جو پکاراں تے اللہ کرے ہر قسم دی اللہ مہربانی پھر بھی او دے ولوں روح گردانی لڑی تیری دنداں دی کنے پروتی آ کتھوں لئے نی او اکھاں دے موتی متھا چن ورگا تے تلوار ابرو ہے آ کنے تراشے نے خمدار ابرو ہے ٹکے تیری پلکاں دے کنے سوارے آ کتھوں لئے نی لباں رک سارے آ کنے کو اینا دے پیسے نی تارے نقد مل خریدے یا لینی ادھارے اے چیزاں نے مردیاں کیڑے کشانوں ہے نبی دی دکانوں بلی دے مکانوں ہے ٹھنڈا دل کر غور تے دس مینوں ہے اے ہاتھ پیر کنے عطائے نے تینوں ہے زباں بولنے لئی کنے دتی میاں بیا گلاں کردیں ٹکے ٹکے دیاں یہ رب تینوں گونگا بنا دینداڑیا تو اللہ تعالی دا دس کی سی پھڑیا یہ رب سچا بولا بنا دیندا تینوں نا شکریا بندیا دس مینوں ہے تے پھر تو خدا پاک نو کی کہنا سی تو اللہ تعالی دا کی کھو لینا سی او اللہ دا دتا رزق کھان والے اتنی دیر تک انہوں اپنے اللہ دا ہی پتہ نہیں لگیا اللہ پاک اے اس دن گل کرنگے اس دن جدوں مک جائے گا ٹائم جدوں وقت ختم ہو جائے گا ادوں رب دی ذات بات کرنگے رب العالمین فرماندے نے